بسم الله الرحمن الرحيم. فصل لربك وانحر. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا ہے کہ اپنے رب دی رضا واسطے نماز پڑھو اور قربانی کرو۔ مسئلہ اج دا ایہہ ذکر کرنا ہے کہ اک شخص بیرون ملک اے، اوہ ایتھے پاکستان وچ کسے نوں کہہ دیندا ہے، رقم بھیج دیندا ہے کہ میری طرفوں قربانی دا جانور لے کے قربان کر دینا۔ آیا ایہہ قربانی دا جانور کس وقت اس دی طرفوں قربان کیتا جائے گا، ذبح کیتا جائے گا؟ مثلاً سعودی عرب دے اندر اکثر ساڈے توں اک دن پہلے عید دا دن شروع ہو جاندا ہے۔ جس طرح کہ اس دفعہ وی سعودی عرب دے اندر اتوار نوں عید بن رہی ہے تے ساڈے پاکستان دے اندر اس سال 17 جون سوموار نوں عید بن رہی ہے۔ تے حکم شرع ایہہ وے کہ جس بندے دی طرفوں قربانی کرنی ہے تے جیہڑا ایتھے قربانی کرنا چاہندا ہے، دوواں جگہ دا، جتھے اوہ رہ رہیا ہے تے جتھے اوہدی طرفوں قربانی کیتی جانی ہے، قربانی دا وقت شروع ہو چکیا وے۔ اتوار والے دن سعودی عرب دے اندر تے قربانی دا وقت شروع ہو جائے گا، لیکن پاکستان وچ نہیں ہوئے گا۔ اگر اس نے پاکستان وچ کسے نوں کہیا سی، رقم بھیجی ہوئی سی، میری طرفوں قربانی دا جانور لے کے قربان کر دینا، تے اس دی قربانی ایتھے اتوار والے دن نہیں کیتی جائے گی، بلکہ جس وقت پاکستان دے اندر سوموار نوں قربانی دا وقت شروع ہوئے گا، اوتھے وی قربانی دا دوسرا دن شروع ہو جائے گا، ایتھے پہلا دن شروع ہوئے گا۔ تے اس دی طرفوں قربانی ایتھے اسے وقت ہی کیتی جائے گی جدن ایتھے وی وقت شروع ہو جائے تے اوتھے وی وقت موجود رہے۔ اگر کوئی بندہ جنہیں پاکستان دے اندر اس دی قربانی کرنی ہے، اوہ سوموار نوں وی نہیں کر سکیا، منگل نوں وی نہیں کر سکیا، اوہ کہندا چلو پاکستان دے اندر تے تن دن بدھ دی سورج غروب ہون دے وقت تک موجود ہے، تے میں بدھ والے دن اس دی کر دیاں گا۔ ایتھے تے وقت موجود ہے لیکن اوتھے ختم ہو چکیا ہے۔ اوتھے کیونکہ منگل دی غروب شمس نوں وقت ختم ہو جاندا، یعنی سورج جس ویلے غروب ہوئے گا تے اس وقت اوتھے وقت ختم ہو چکیا ہوئے گا، ہن اوتھے وقت نہیں رہیا۔ تے ایہہ اوہدی طرفوں ہن اگر قربانی کرے گا تے قربانی ادا نہیں ہوئے گی، کیونکہ دوواں جگہ تے وقت دا ہونا ضروری ہے۔ اوتھے اک دن پہلے شروع ہو رہیا تے ظاہر ہے اک دن پہلے ختم ہو جانا ہے۔ اگر باہر دے ملک والے بندے دی طرفوں قربانی کرنی ہے تے وقت اوتھے وی شروع ہو چکیا ہووے تے ایتھے وی وقت شروع ہو چکیا ہووے، اور اوتھے دا وقت ختم ہون توں پہلے پہلے ایتھے اوہدی قربانی کرنا لازم ہے، ایہہ خیال کرنا ہے۔ کیونکہ بعض افراد جانور لے لیندے نیں تے مثلاً اپنے بیٹے دی طرفوں، بھائی دی طرفوں یا کسے عزیز دی طرفوں، دوست دی طرفوں انہاں رقم بھیجی ہوندی ہے، جو وی سلسلہ ہے، ایہہ اس دا وکیل بن گیا ہوندا وے۔ لیکن مسئلہ پتہ نہ ہون دی وجہ تی اگر ایتھے کوئی بندہ تیسرے دن قربانی دا جانور کرے گا تے اوتھے تے وقت ختم ہو چکیا وے، اس دی طرفوں قربانی ادا نہ ہووے تے فائدہ کی ہویا اگلے دی طرفوں قربانی کرن دا؟ اور اگلے نوں کی صلہ ملیا؟ اوہنے تے قربانی دا جانور کر کے تہانوں وکیل بنایا کہ میری طرفوں قربانی کر دینا۔ لہٰذا خیال ایہہ رکھیا جائے گا کہ اس جگہ تے وی وقت رہوے جتھے بندہ موجود اے جیہدی طرفوں کرنی اے، اور جیہڑا اتھے کر رہیا اتھے وی وقت موجود ہووے۔ اور خاص کر انہاں ملکاں دا جنہاں دا ساڈے توں ٹائم the وی بڑا فرق اے، اوتھے خاص کر آخری وقت دا وی خیال رکھنا اے کہ کس وقت ختم ہو رہیا اے۔ تے ساڈے پاکستان وچ اگرچہ موجود رہے گا وقت، لیکن اوتھے دا وقت ختم ہون توں پہلے پہلے اس دا قربانی دا جانور اتھے قربان کرنا ضروری اے۔ اور اس دے نال نال اگلا مسئلہ اے وے کہ اک بندہ ایہہ ساڈا وقت ہووے اک دن، اسی تے اک دن عید بعد لازم آہی، اوہنے قربانی اپنی کیتی نہیں، قربانی کیتی نہیں سرے توں ہی، یا جانور نہیں لیا یا جانور لیا لیکن وقت ہی سارا گزار چھڑیا اے تے قربان ہی نہیں کر سکیا، اوہدے بارے حکم شرع کی اے؟ کہ اس دے بارے حکم شرع ایہہ وے کہ اگر اس نے جانور لیا اے تے اوہ جانور صدقہ کرنا سو۔ اگر جانور ایہہ خریدیا ہی نہیں سی لیکن قربانی کرنا اوہدے تے لازم آہی تے دیہاڑے تریوے گزر گئے نیں، ہن اس نے اک جانور دی جیہڑی قیمت ہوندی اے اوہ صدقہ کرنی اے۔ فیر اک مسئلہ اے کہ اگر اک بندہ اے، اس نے پچھلے سال قربانی نہیں کیتی، تے اوہ ہن چاہندا کہ میں اس سال دو جانور لے لاں تاکہ میں پچھلے سال دی وی قربانی دے لواں تے اس سال دی وی قربانی دے لواں، تے حکم شرع اے کہ اس سال دا تے اوہ جانور قربان کرے گا، تے پچھلے سال دے جانور دی جیہڑی قیمت بنے گی اوہ ہی مساکین وغیرہ چ صدقہ کرے گا۔ لیکن اس وچ خیال ایہہ رکھنا وے کہ اگر کوئی بندہ قربانی دا جانور جیہدے تے قربانی واجب آہی اوہنے خریدیا ہویا سی، لیکن عید دے دیہاڑے گزر گئے نیں، ہن اوہنے سوچیا کہ عید دے دیہاڑے تے گزر گئے نیں، قربانی میں کر ہی نہیں سکیا، جانور وی میں خریدیا ہویا سی، چلو میں جانور ویچ چھڑنا۔ کہندے نیں جانور ویچن توں بعد اوہدا جو ثمن ملیا ہووے، پیسے ملے ہوون، رقم ملی ہووے، اوہ ساری صدقہ کرنا واجب اے، اوہدے چوں 1 روپیہ وی اپنے واسطے نہیں رکھ سکدا۔ ایہہ اصل حکم شرع وے۔ اللہ تبارک و تعالیٰ سانوں دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی وی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔